باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ملک زلفی ناز، تہاڈا میزبان حاضر خدمت ہے تے سلام پیش کر رہیا ہے۔ اج دا پروگرام جیہڑا ہے، ایہہ پنجابی ادبی ڈیرہ موڑ ایمن آباد، ضلع گوجرانوالہ دے زیر اہتمام جناب پنجابی ادبی ڈیرہ دے دفتر، جیہڑا زیر سرپرستی ہے جناب ساڈے سرپرست اعلیٰ شیخ محمد اسلم صاحب، انہاں دی ایہہ ڈیرہ ہے تے جتھے ایہہ ساڈا پنجابی ادبی ڈیرے دا دفتر ہے۔ ایہہ پروگرام اج دا اسی محفل مشاعرہ دے طور تے پیش کیتا جا رہیا ہے اور ایہہ محفل مشاعرہ ذکر اہل بیت دا مشاعرہ ہے۔ چونکہ محرم دا مہینہ تھوڑے دن ہی ہوئے نیں گزریا ہے اور اگلا صفر دا مہینہ وی انہاں دی یاد دے وچ ہی منایا جاندا ہے، تے لہذا ایہہ پروگرام ذکر اہل بیت دی نذر اسی کر رہے ہاں مشاعرے دی صورت دے وچ۔ تے پروگرام دا باقاعدہ آغاز اسی تلاوت قرآن پاک توں کر رہے ہاں، جیہدے واسطے میں زحمت دے رہیا جناب شیخ محمد اسلم صاحب نوں کہ اوہ سٹیج تے آؤن اور تلاوت قرآن مجید نال ساڈے دلاں نوں روشن تے منور کرن۔ جناب شیخ محمد اسلم صاحب۔ بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن لا تشعرون. صدق الله المولانا العظيم. سبحان اللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سن جناب حاجی محمد اسلم صاحب، جنہاں دے ڈیرے تے پنجابی ادبی ڈیرے دا پروگرام ہو رہیا ہے۔ تے میں سارے آؤن والیاں دوستاں نوں دل دے اتھاہ گہرائیاں نال خوش آمدید کہنا واں۔ تے ہن جناب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میں جناب محمد رمضان سرویا صاحب نوں، انہاں اگے گزارش کرنا واں کہ اوہ سٹیج تے آؤن اور الحمدللہ بڑی اچھی اور سریلی آواز دے مالک نیں تے ایہہ تہانوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سناندے نیں۔ بوالیا، گل تیرے اتے مکنی اے، طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ ولیاں وی ہونا اوتھے، نبیاں وی ہونا اے۔ ولیاں وی ہونا اوتھے، نبیاں وی ہونا اے۔ ساری خدائی تیرے بوہے اتے ٹکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ اویس تے بلال والی مولا سانوں لہر دے۔ اویس تے بلال والی مولا سانوں لہر دے۔ صدقہ نواسیاں دا سب نوں توں خیر دے۔ آساں والی بیڑی ساڈی کدے وی نئیں ڈبنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ آقا، گل تیرے اتے مکنی اے۔ تیرے جیہا ہور دس کیہڑا غمخوار اے۔ رب نے وی کیتا تینوں کل مختار اے، تیرے حوصلے تے سائیاں موج اساں لٹنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، آقا گل تیرے اتے مکنی اے۔ پل تے میزان اتے سوہنے نے کھلوونا، سانوں گناہگاراں نوں پار لنگھاونا۔ سوہنے دے چھڑایاں ساڈی جان اوتھوں چھٹنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، آقا گل تیرے اتے مکنی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ محمد رمضان سرویا صاحب سن، جیہڑے کہ نذرانہ عقیدت بحضور جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے وچ پیش کر رہے سن۔ میں اپنے آؤن والے شعراء حضرات دا وی مشکور ہاں کہ اوہ اس خوبصورت محفل دے وچ، پاکاں دی محفل دے وچ، ایہہ محفل اسی اج سپیشلی شہیدانِ کربلا دے سلسلے دے وچ پیش کر رہے ہاں، انہاں نوں نذرانہ عقیدت پیش کر رہے ہاں۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد نداد دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ تے اسی ہن باقاعدہ ذکر اہل بیت دا آغاز کر رہے ہاں۔ تے میں جناب ساریاں توں پہلے اس سلسلے دے وچ دعوت سخن دینا واں جناب زرمین مرزا صاحب نوں۔ زرمین مرزا صاحب ساڈے اس علاقے دے بہت وڈے شاعر نیں اور الحمدللہ اوہ ایسے شاعر نیں کہ جیہڑے فی البدیہہ کلام لکھدے نیں۔ تے انہاں دی اک خاص خوبی اے تے ماشاءاللہ بہت اچھا کلام لکھدے نیں تے۔ جی، بہت مہربانی، بہت شکریہ۔ جسیوں رت پھوارے نکلدے رہے، جسیوں رت پھوارے نکلدے رہے، معصوم نیزے ٹنگے بلکدے رہے۔ لعنت کھٹ بیٹھا شمر ملعون، فرات کنڈے تسے سسکدے رہے۔ جسموں روح کربلا اے، حسین دا لہو کربلا اے۔ جسموں روح کربلا اے، حسین دا لہو کربلا اے۔ دواندی اے حسین دی یاد، مٹی دی خوشبو کربلا اے۔ دل وچ غم، لباں تے آہ و پکار، ذکر حسین کوہ بکوہ کربلا اے۔ دکھ دی چفیرے ہنیری جھلی، کر جس پاسے منہ کربلا اے۔ لہو پا کے دیوا روشن کیتا، اسلام دی لو کربلا اے۔ خود داراں دی جستجو کربلا اے، جاں نثاراں دی آبرو کربلا اے۔ انہاں ڈگدے ہنجواں دا دکھ جان جا توں کربلا اے۔ آپے ڈگیا بے نام ہویا یزید، یزیدیت دا کھوہ کربلا اے۔ بہت مہربانی جی، بہت شکریہ۔ بہت اچھے، ماشاءاللہ، بڑے پرسوز طریقے دے نال ایہہ نذرانہ بخدمت حضرت امام حسین علیہ السلام دے پیش کر رہے سن جناب زرمین مرزا صاحب۔ غمخوار کون تھا میرے مولا حسین کا، دختر رسول کی تھی نا بابا حسین کا۔ آئے جو مسلم ان کو مٹانے وہ مٹ گئے، زندہ رہے گا نام ہمیشہ حسین کا۔ تے میں اگلے شاعر نوں بلا رہیا واں، جناب اویس رحمانی صاحب۔ جناب، ایہہ اوس درخت دے پھل نیں، اوس شجر دی چھاں نیں، جنہاں نے پورے پنجاب دے وچ، بلکہ پاکستان اور پاکستان توں باہر دے ملکاں دے وچ وی دھماں پائیاں ہوئیاں نیں۔ چونکہ اج دا ایہہ مشاعرہ اسی پاک اماماں دی نذر کر رہے ہاں، لہذا اسی ایہدے وچ کوئی کلیپنگ والا سلسلہ نہیں، کوئی ہور ایسا سلسلہ نہیں، سوز والا سلسلہ ہے۔ لیکن مینوں مجبوری سی کہ میں ایہہ دسدا جاواں زمانے نوں کہ اوہناں دے سپوت آ رہے نیں جیہڑے ایس ویلے ماشاءاللہ پاک و ہند تے چھائے ہوئے نیں۔ جناب اصغر پہلوان دے ایہہ صاحبزادے نیں جناب اویس رحمانی صاحب، اوہ تہاڈے اگے نذرانۂ عقیدت پیش کرن گے جناب بخدمت حضرت امام حسین علیہ السلام دے۔ سب توں پہلاں سارے سامعین و ناظرین نوں میری طرفوں السلام علیکم۔ تمام تر تعریفاں اللہ رب العزت واسطے، جیہڑا تمام جہاناں دا خالق و مالک ہے، تے بے شمار درود حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے کہ جنہاں نوں اللہ رب العزت نے تمام جہان واسطے رحمت بنا کے بھیجیا۔ اج دی اس محفل دے اندر، پاک محفل دے اندر جتنے لوگ موجود نے، اوہناں واسطے سعادت دی گل ہے کہ ذکر اہل بیت دی محفل ہے۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر فرمایا کہ اللہ چاہندا ہے کہ اہل بیت توں ناپاکی دور کر دے۔ جدوں اللہ رب العزت کسے چیز دا ارادہ کر لیندا تے اوہ ہو جاندی ہے، اس گل تے ساڈا ساریاں دا ایمان ہے۔ تے جس جس دل دے اندر اہل بیت دی محبت ہے نا، اوہ دل پاک ہے، کیونکہ اللہ رب العزت کدی وی اتنی شاناں دے مالک اہل بیت اطہار دی محبت کسے وی ناپاک دل دے اندر نہیں پاندا۔ ایہہ اللہ نے قرآن دے اندر فرمایا۔ اس توں بعد اللہ رب العزت نے قرآن پاک چ فرمایا، قد جاءکم من اللہ ونور وکتاب مبین۔ کتاب دی تے سمجھ لگ گئی کہ قرآن ہے۔ جد نور دی گل آئی تے امام احمد رضا بریلوی صاحب نے لکھیا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ میں دو نظماں نے، اک نظم جیہدا عنوان نعمت اہل بیت۔ خدا کا شکر، خدا کا شکر کہ دل میں ولائے آل رکھی، یہ سب سے قیمتی دولت خدا نے ڈال رکھی۔ محمد آئے تو ظلمت کے در بکھرنے لگے، محمد آئے تو ظلمت کے در بکھرنے لگے، جہان دل میں نبوت نے ایسی جال رکھی۔ علی وہ باب ہدایت، علی وہ شیر خدا، علی وہ باب ہدایت، علی وہ شیر خدا، خدا نے جن کے قدم میں کمال رکھی۔ بتول پاک کی عصمت پہ ناز کرتا ہے عرش، سیدہ پاک کی عظمت پہ ناز کرتا ہے عرش، خدا نے ان کی رضا میں اپنی رضا رکھی۔ حسن نے صلح سے امت کو اک سبق یہ دیا، حسن نے صلح سے امت کو اک سبق یہ دیا، وفا کی راہ پہ کیسی بلند چال رکھی۔ حسین نے سر کٹا کر یہ دین زندہ کیا، حسین نے سر کٹا کر یہ دین زندہ کیا، یزیدیت کے مقابل حق کی ڈھال رکھی۔ جہاں میں زندہ ہے اسلام آل محمد سے، جہاں میں اسلام زندہ ہے آل محمد سے، خدا نے دین کی بنیاد بے مثال رکھی۔ اویس، خدا کا شکر ہے یہ بھی کرم پروردگار، سنا بھی ذکر اہل بیت، سنانے کی بھی سعادت رکھی۔ دوسری نظم جیہدا عنوان اہل بیت سے عشق کرنے والے۔ جیہڑے اسی محفل دے اندر موجود ہاں، ایہناں واسطے دو چار اشعار۔ یہ عشق کوئی روایت نہیں، عبادت ہے۔ یہ عشق کوئی روایت نہیں، عبادت ہے۔ یہ دل کی وہ امانت ہے جو جنت کی بشارت ہے۔ یہ عشق نور نبوت کی لازوال عطا ہے۔ عشق اہل بیت، یہ عشق نور نبوت کی لازوال عطا ہے۔ یہ رب ذوالجلال کی سب سے بڑی عنایت ہے۔ ستم کے دور میں بھی جو وفا پہ قائم ہے، ستم کے دور میں بھی جو وفا پہ قائم ہے، یہ اہل بیت کے عاشق ہیں، یہی عظمت ہے۔ اویس، ہمیشہ شکر ادا کر خدا کا سجدوں میں۔ اویس، ہمیشہ شکر ادا کر خدا کا سجدوں میں کہ دل میں آل محمد کی پاک محبت ہے۔ بہت شکریہ جی۔ جی ماشاءاللہ، بہت اچھے جی۔ میں اگلے شاعر نوں بلا رہیا واں۔ اج دی ایہہ محفل پاک جناب زیر صدارت افتخار کالو صاحب دے ہو رہی ہے۔ ساڈے مہمان خصوصی جناب محمد ارشد کھوکھر صاحب اور ساڈے مہمان اعزاز سن اج ملک افتخار صاحب۔ بہرحال اسی اپنا فرض ایہہ نبھا رہے ہاں اور انہاں دا ذکر ایہہ جاری و ساری رہے گا۔ فرشتے وی انہاں دا ذکر کر رہے نیں اور ہمیشہ انہاں دا تا روز قیامت ایہہ ذکر ہوندا رہے گا۔ تے میں ہن اگلے شاعر نوں، جناب ملک عابد بشیر صاحب نیں، ایہہ ویسے تے ماشاءاللہ بڑے اچھے پیشے نال منسلک نیں۔ ایہہ استاد نیں، ہائی سکول دے ٹیچر نیں ماشاءاللہ، اور بڑے تعلیم یافتہ نیں۔ تے انہاں نوں وی ایہہ شاعری دا شوق ہے، اوہ لکھدے رہندے نیں، لیکن اینا اگھڑ کے سامنے نہیں آ رہے۔ میں کوشش کر رہیا کہ انہاں نوں میں بلاندا رہواں، ایہہ آؤندے رہن تے ساڈے سجناں ساتھیاں نوں کچھ نہ کچھ سناندے رہن۔ تو اپنے دل دا خیال جیہڑا انہاں اہل بیت واسطے لکھیا ہے، اوہ جناب تہاڈی نذر کر رہے نیں۔ جناب ملک عابد بشیر صاحب۔ سب توں پہلاں بہت شکریہ، اینی پاک مقدس محفل دے وچ شرکت دا موقع فراہم کیتا۔ جس دا ہمسر نہ کوئی ثانی اے، جس دا ہمسر نہ کوئی ثانی اے، مصطفیٰ دی اوہ نشانی اے۔ دین تے بازو عباس دے کٹے، علی اکبر دی وی جوانی اے۔ ویکھ لو یزیدیت اج وی، ویکھ لو یزیدیت اج وی، مارے شرم دے پانی پانی اے۔ نام یزید مردہ باد ہویا، نام یزید مردہ باد ہویا، سبط احمد دی حکمرانی اے۔ ہے عظیم الشان میرا حسین، ہے عظیم الشان میرا حسین، دین اسلام دا جو بانی اے۔ پڑھ کے قرآن نیزے تے، پڑھ کے قرآن نیزے تے، وکھا دتی مودت قرآنی اے۔ لب اصغر تک پہنچن لئی، لب اصغر تک پہنچن لئی، ٹکراں ماردا فرات دا پانی اے۔ لب اصغر تک پہنچن لئی، ٹکراں ماردا فرات دا پانی اے۔ ذبح عظیم۔ قرآن پاک میں حضرت اسماعیل علیہ السلام کو بچانے کے لیے اللہ تعالیٰ نے فرمایا کہ ہم نے ان کو ایک ذبح عظیم کے عوض بچا لیا۔ اور کچھ لوگ کہتے ہیں کہ وہ مینڈھا، دمبا، ایک بڑی قربانی، وہ نہیں، بڑی قربانی اور دیکھیں، جانور بڑا نہیں ہو سکتا ہے، وہ نبی ہیں۔ ذبح عظیم تے وانحر پاروں، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم سے اللہ تعالیٰ نے قربانی مانگی، تو آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی اپنی جان کی تو نہیں تھی ہونی۔ ذبح عظیم تے وانحر پاروں، قربانی وڈیاں دی سروں چکانی اے۔ خون دینا عابد اوکھا اے، کہنا زبانی کلامی آسانی اے، کہنا زبانی کلامی آسانی۔ جی ماشاءاللہ جی، واہ عابد صاحب، بڑی اچھی کوشش ماشاءاللہ تساں کیتی ہے۔ انہاں نوں میں پرسوں ہی، میرا خیال کل انہاں نوں اطلاع دتی کہ انج تسی ایہہ کلام لکھنا ہے، تے ماشاءاللہ انہاں اچھا لکھیا ہے۔ بہت شکریہ جی، اللہ تعالیٰ تہاڈے کلام دے وچ مزید برکت پاوے۔ بلکہ سارے دوست جیہڑے اس محفل پاک دے وچ تشریف رکھدے نیں، اس لگن اور عشق مصطفیٰ، عشق شہیدان کربلا اوہ رکھدے نیں، اللہ تعالیٰ انہاں دے وچ اس عشق نوں مزید ودھاوے۔ شاعر لکھدا ہے جی، میر ببر علی انیس ساڈے بڑے اردو دے شاعر ہوئے نیں اور انہاں کمال دا کلام ایہہ لکھیا ہے کربلا دے متعلق۔ انہاں دا میں بند پیش کر رہیا واں، جیہڑا کہ انہاں کربلا دے وچ اس روز جیہڑا گرمی دا زور و شور سی، اوہدے بارے انہاں لکھیا ہے۔ گرمی سے مضطرب تھا زمانہ زمیں پر، گرمی سے مضطرب تھا زمانہ زمیں پر، بھن جاتا تھا جو گرتا تھا دانہ زمیں پر۔ پانی تھا آگ، پانی تھا آگ، گرمی روز حساب تھی۔ پانی تھا آگ، گرمی روزے حساب تھی، ماہی جو سیخ موج تک آئی کباب تھی۔ ماہی جو سیخ موج تک آئی کباب تھی۔ تے میں اگلے شاعر نوں بلا رہیا، جناب محمد رمضان سرویا صاحب نوں، کہ اگے تے اوہناں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کیتی سی، تے ہن تہانوں اوہ کلام حسین سناندے نیں۔ نعت رسول مقبول پڑھی اگے تے اوہناں دے لاڈلیاں دا ذکر نہ ہوئے تے اوہناں وی راضی نہیں ہونا۔ اس واسطے میں ملک صاحب نوں کہیا، میں کہیا تھوڑا جیہا ٹائم مینوں فیر دیا جے تاکہ اوہناں شہزادیاں دا وی ذکر کر دتا جائے۔ واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ جنتی جواناں دا حسین بادشاہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ کڈا اچا سید حسین دا گھرانہ اے، بابا جی دا علی اے تے کملی والا نانا اے۔ ویر جی دا حسن تے ماں زہرا، آکھدے نیں تاہیوں سارے واہ حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ پیدا ہوئے آقا دتی کناں چ اذان اے، گڈی جو حسین چوسی نبی دی زبان اے۔ نام وی حسین دا نبی نے رکھیا، آکھدے نیں تاہیوں سارے واہ حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ آقا کیتا سجدہ اوہ اتے بیٹھ جاندے نیں، گر نہ ایہہ جان آقا سر نہ اٹھاندے نیں۔ جنہاں لئی حضور کیتا لما سجدہ، آکھدے نیں تاہیوں سارے واہ حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ چاراں خلفاء نوں جنہاں منیا امام اے، اصلی حسینی اوہناں چاراں دا غلام اے۔ معاویہ دے نال اوہناں کیتی اے صلح، آکھدے نیں تاہیوں سارے واہ حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ، واہ حسین واہ، حسین واہ، حسین واہ۔ واہ جی واہ، ماشاءاللہ جی۔ رمضان صاحب اپنے اچھے انداز نال، ترنم نال قصیدہ حضرت امام حسین علیہ السلام پیش کر رہے سن۔ تے اگر اجازت ہووے تے ایہہ بندہ ناچیز وی اپنا لکھیا ہویا کلام پیش کر سکدا۔ یہاں کسی کو بھی نہ ہے دوام حاصل، نامور کتنے بے نشان ہوئے۔ نام ان کا کبھی نہیں مٹ سکتا، راہ حق میں جو قربان ہوئے۔ گئے چھوڑ کے باغ نشاں اپنے، سچے عشق کی جو پہچان ہوئے، رہے حق کے ساتھ جو ناز کھڑے، منظور نظر رحمان ہوئے۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا، یاد رکھے گا، زندہ باد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ اسلام کے گرتے ہوئے در کو سنبھالنے، اسلام کے گرتے ہوئے در کو سنبھالنے، کنبہ لٹا دیا ہے زہرا کے لال نے، کنبہ لٹا دیا ہے زہرا کے لال نے۔ رکھی کسی نے، رکھی کسی نے ایسی نہ بنیاد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ درد حسین جس نے دل میں بسایا ہے، درد حسین جس نے دل میں بسایا ہے، آنکھ سے گر ایک بھی آنسو بہایا ہے، آنکھ سے گر ایک بھی آنسو بہایا ہے، دونوں جہاں، دونوں جہاں میں اس کا مولا شاد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ کوئی اور دو جہاں میں ایسا ہو نہیں سکتا، کوئی اور دو جہاں میں ایسا ہو نہیں سکتا، حسین کی طرح سبھی کچھ کھو نہیں سکتا، حسین کی طرح سبھی کچھ کھو نہیں سکتا۔ کٹوا کے کربلا، کٹوا کے کربلا میں جو اولاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ سادات کربلا کا ذرا ہو کے دیکھ لے، سادات کربلا کا ذرا ہو کے دیکھ لے، شبیر کے تو غم میں ذرا رو کے دیکھ لے، شبیر کے تو غم میں ذرا رو کے دیکھ لے۔ واللہ تجھے، واللہ تجھے خدا سدا آباد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ رنگ بھر دیے ہیں خون سے تصویر عشق میں، رنگ بھر دیے ہیں خون سے تصویر عشق میں، سلطان ہے حسین جاگیر عشق میں، سلطان ہے حسین جاگیر عشق میں۔ عاشق کو سچا، عاشق کو سچا عشق زندہ باد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ مقطع عرض کر رہا ہوں۔ حقدار وہ جنت کا ناز ہو نہیں سکتا، حقدار وہ جنت کا ناز ہو نہیں سکتا، جو دل سے میل پنجتن کی دھو نہیں سکتا، جو دل سے میل پنجتن کا دھو نہیں سکتا، وہ خود ہی اپنے آپ، وہ خود ہی اپنے آپ کو برباد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا، یاد رکھے گا، زندہ باد رکھے گا۔ حسین کو زمانہ سدا یاد رکھے گا، حسین کو زمانہ سدا یاد رکھے گا۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ تعالیٰ ان کے صدقے ہم سب کی مغفرت عطا فرمائے۔ اچھا، اب میں اگلے مہمان کو بلا رہا ہوں جناب۔ ان کا بہت شاعری میں مقام ہے، بہت اچھا لکھتے ہیں، وہ ہیں بھی اس گھرانے کے۔ تو نذرانہ عقیدت بحضور امام حسین علیہ السلام کے لیے جناب آصف نقوی صاحب۔ پنجابی ادبی ڈیرہ موڑ ایمن آباد کے تمام منتظمین کو محفل مسالمہ منعقد کرانے پر مبارک ہو۔ کچھ اشعار، پھر ایک نعت کے اشعار، پھر ایک منقبت۔ نبی کا، علی کا طرفدار ہوں میں، نبی کا، علی کا طرفدار ہوں میں، دعا دے میری ماں کو بیدار ہوں میں۔ کہی جب نعت آقا کی عقیدت سے، کہی جب نعت آقا کی عقیدت سے، مکمل جان چھوٹی ہر مصیبت سے۔ کہی جب نعت آقا کی عقیدت سے، مکمل جان چھوٹی ہر مصیبت سے۔ اثر رحمت کا ہو اس سے زیادہ کیا، میرا دشمن بھی ملتا ہے محبت سے۔ چار مصرعے۔ منافق کو اتنی سہولت رہے گی، منافق کو اتنی سہولت رہے گی، میسر مقدر میں لعنت رہے گی۔ نبی کی غلامی میں رہتا نہیں جو، مجھے اس سے نفرت ہے، نفرت رہے گی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ایک نعت کے چند اشعار۔ در مصطفیٰ سے شفا چاہیے، در مصطفیٰ سے شفا چاہیے، مجھے بس یہی ایک عطا چاہیے۔ وہ دامن آل نبی تھام لے، وہ دامن آل نبی تھام لے، محمد کی جس کو رضا چاہیے۔ اور کرو ذکر صلی علی مومنو، کرو ذکر صلی علی مومنو، گھٹن میں یہی تو ہوا چاہیے۔ بہت شکریہ۔ اور میری نسل میں شافع دو جہاں، میری نسل میں شافع دو جہاں، تیرے ذکر کا سلسلہ چاہیے۔ اور میں دیوانہ آل محمد کا ہوں، میں دیوانہ آل محمد کا ہوں، مجھے فاطمہ کی دعا چاہیے۔ میں دیوانہ آل محمد کا ہوں، مجھے فاطمہ کی دعا چاہیے۔ اور در خلد پر ہوں میں آصف کھڑا، در خلد پر ہوں میں آصف کھڑا، اشارہ مجھے آپ کا چاہیے۔ در مصطفیٰ سے شفا چاہیے، مجھے بس یہی ایک عطا چاہیے۔ ایک مولا علی علیہ السلام کے نام سے منقبت ہے۔ یا علی کہا اور عشق کا دریا پار کیا، یا علی کہا اور عشق کا دریا پار کیا، رب نے کی عطا اور عشق کا دریا پار کیا۔ اور کون مروانی، کون عمرانی، آپ فیصلہ کریں۔ کون مروانی، کون عمرانی، آپ فیصلہ کریں۔ اک نعرہ لگا اور عشق کا دریا پار کیا۔ ماتم اور زنجیر زنی کرنے جب میں گیا، ماتم اور زنجیر زنی کرنے جب میں گیا، ماں نے کی دعا اور عشق کا دریا پار کیا۔ اور معصوم اصغر نے اک ایسا کمال کر دکھایا، اک تیر چلا اور عشق کا دریا پار کیا۔ معصوم اصغر نے اک ایسا کمال کر دکھایا، اک تیر چلا اور عشق کا دریا پار کیا۔ پنجتن کی محبت کے عوض نجات ہے، پنجتن کی محبت کے عوض نجات ہے، جب میں نے سنا اور عشق کا دریا پار کیا۔ بہت شکریہ جی۔ اور اذانِ علی اکبر جنابِ حر نے سنی جب، اذانِ علی اکبر جنابِ حر نے سنی جب، اک راز کھلا اور عشق کا دریا پار کیا۔ اور یا عباس کہہ کر میں نے علم اٹھایا جب، اک حوصلہ ملا اور عشق کا دریا پار کیا۔ چار مصرعے اور۔ زمانے میں نہیں کوئی بھی حیدر کے برابر، زمانے میں نہیں کوئی بھی حیدر کے برابر، کبھی دریا نہیں ہوتے سمندر کے برابر۔ اور بہت ہی محترم ہیں آسیہ، مریم، خدیجہ، مگر کوئی نہیں زہرا کی چادر کے برابر۔ بہت شکریہ۔ اچھا جی، یہ ماشاءاللہ بڑے اچھے انداز میں جناب آصف نقوی صاحب اپنا کلام پیش کر رہے تھے پنجتن پاک کے لیے، اور بڑے اچھے انداز میں انہوں نے پیش کیا۔ گلاں نال تے ہر کوئی لائی پھردا، گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نیں۔ اصغر ہتھاں دے وچ کہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نیں۔ یارو جھاتیاں نیزے دی نوک اتے، بوہے یار دے پانیاں اوکھیاں نیں۔ دائم اکبر جوان دی لاش اتے، ہنجو نہ وگانیاں اوکھیاں نیں۔ ساڈا پروگرام تقریباً آخری مراحل تے جا رہیا ہے۔ ایہدے نال نال انشاءاللہ تعالیٰ حسینی لنگر وی پیش کیتا جاوے گا۔ تے ہن میں جس شخصیت نوں بلا رہیا ہاں، اوہ کوئی تعارف دی محتاج نہیں ہے۔ میری مراد جناب اصغر پہلوان صاحب، اوہ سٹیج تے ہون اور منظوم وی اور نثری وی اگر اوہ بولنا چاہن تے شہیدانِ کربلا دے اوہ اپنا کلام اور اپنی تحریر پیش کرن۔ بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی اس پاک محفل دے وچ جتنے وی ساڈے شعراء کرام دوست آئے، اسی سب دا شکریہ ادا کرنے آں کہ اک ایسی روحانی محفل جیہدے وچ آلِ محمد دا ذکر ہویا۔ اور میں شکریہ ادا کرنا پنجابی ادبی ڈیرہ موڑ ابن آباد ضلع گوجرانوالہ دے تمام عہدیداران، بالخصوص جناب حاجی محمد اسلم شیخ صاحب، باؤ غلام محی الدین صاحب، جناب ملک ذوالفقار زلفی ناز صاحب، رمضان صاحب اور بندہ ناچیز وی ورکر ہے جی۔ تے میں تمام دوستاں دا شکریہ ادا کرنا کہ پنجابی ادبی ڈیرہ دی طرفوں دوبارہ توں اسی ایہہ سلسلہ شروع کیتا۔ انشاءاللہ کوشش کراں گے اک مہینے دے وچ اک یا دو اسی مشاعرے جیہڑے نیں، ایسے جیہڑا موڑ ابن آباد مین بازار حاجی اسلم صاحب دے ڈیرے دے اتے ہی ساڈا ایہہ دفتر ہے، جتھے انشاءاللہ تعالیٰ ایہہ مشاعرہ ہوئے کرے گا۔ تے چونکہ بہت زیادہ ذکر ہو گیا، میں تے ملک پاکستان دے انہاں پاک ہستیاں دا صدقہ دے کے تے رب سوہنے کولوں میں ملک پاکستان دی خیر منگاں گا۔ بس اک میرا دوہڑا آخر گور ٹکانا دے وچوں، اک میری کتاب دے وچوں، اک 30 حرفی دے وچوں۔ سے ثابت سلامت رہے پاکستان، مولا تینوں شاہ کونین دا واسطہ ای۔ تینوں واسطہ ای زہرا دے پردیاں دا، تینوں حرمت حرمین دا واسطہ ای۔ ربا اصغر تے اکبر دا واسطہ ای، نالے صغریٰ بے چین دا واسطہ ای۔ کریں اصغر پہلوان دی عرض پوری، تینوں حسن حسین دا واسطہ ای۔ انہاں پاک ہستیاں دے صدقے رب سوہنا ساڈی اس محفل نوں قبول و منظور فرمائے، ساڈے ملک پاکستان دی خیر فرمائے۔ انشاءاللہ پنجابی ادبی ڈیرہ دے پلیٹ فارم تے انشاءاللہ ایسے طرح دے پروگرام اسی کراندے رہواں گے۔ بہت شکریہ ملک صاحب۔ Thank you جی، بہت مہربانی تہاڈی جی۔ ایہہ سن جناب ساڈے پنجابی ادبی ڈیرے دے نائب صدر جناب اصغر پہلوان صاحب۔ ایہہ تے عہدے ویسے نیں، اسیں کیتے نیں، لیکن ماشاءاللہ ایہہ ساڈے ساری تنظیم توں ایہہ زیادہ ورکر نیں اور بہت کم کردے نیں پئے۔ ایہہ وی اپنا کلام پیش کر رہے سن شہیدانِ کربلا واسطے۔ سجدے میں سر، گلے پہ خنجر اور 3 دن کی پیاس، ایسی نماز پھر نہ ہوئی کربلا کے بعد۔ علامہ اقبال صاحب دا ایہہ شعر سی جیہڑا اوہناں شہیدانِ کربلا واسطے لکھیا سی۔ تے اگر کوئی ساڈے دوسرے دوستاں جنے بیٹھے نیں، تشریف رکھدے نیں، اگر کوئی کلام یا اوہناں دی خدمت دے وچ کوئی نذرانۂ عقیدت پیش کرنا چاہندا اے تے اوہ سٹیج تے آ جائے، وگرنہ اسیں، آ جاؤ زرمین صاحب۔ جی، زرمین مرزا صاحب چاہ رہے نیں کہ میں دوبارہ کوئی سناواں، تے اسیں اوہناں نوں دعوت دے رہے آں کہ اوہ سٹیج تے آ جان۔ تے اس توں بعد ساڈے سرپرست اعلیٰ پنجابی ادبی ڈیرے دے دعائے خیر فرمان گے، تے اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ حسینی لنگر پیش کیتا جاوے گا۔ جناب زرمین مرزا صاحب۔ جی، بہت شکریہ۔ شرافت کا پیکر سہنا چہرۂ علی، شرافت کا پیکر سہنا چہرہ علی، حق و صداقت کا باب سنہرا علی۔ کام آیا وقت مشکل ہر قدم، اسلام کا بنا سہرا علی۔ تعظیم میں جھکتے ہیں آج بھی سر، نام ہے ناموں میں سنہرا علی۔ نہ سمجھا ہے نہ سمجھے گا کوئی کبھی، سمندر جیسا ہے گہرا علی۔ جان و دل سے ہمیں عزیز، زرمین تیرا علی میرا علی۔ جرأت و بہادری کا امین، مردِ میدان شیرِ خدا ٹھہرا علی۔ شرافت کا پیکر سہنا چہرہ علی، حق و صداقت کا باب سنہرا علی۔ جی، بہت مہربانی، شکریہ۔ جی، زرمین مرزا صاحب پیش کر رہے سن، پنجتن پاک واسطے اپنے کلام پیش کر رہے سن۔ جیویں ساڈے صدر صاحب، نائب صدر صاحب اصغر پہلوان صاحب فرما رہے سن کہ ایہہ پنجابی ادبی ڈیرہ موڑ ایمن آباد ولوں ہر مہینے انشاءاللہ تعالیٰ اسیں ایہہ پروگرام جیہڑے نیں نا مختلف شخصیات تے، اور اگے وی اسیں ایہہ 3 کو سال توں اپنے جیہڑے ساڈے بزرگانِ دین ہوئے نیں اور پنجابی شعراء ہوئے نیں، ولی ہوئے نیں، اوہناں دے واسطے اسیں پروگرام پیش کردے رہے آں۔ ہن وی تھوڑی جیہی تاخیر آ، 2-4 مہینے وچ ہوئی، انشاءاللہ تعالیٰ پروگرام اگوں اسیں 14 اگست دے حوالے نال وی پروگرام پنجابی ادبی ڈیرہ ہر سال کردا اے اور اوہدیاں دھماں پوری دنیا تے جاندیاں نیں۔ جنہاں دی زیرِ صدارت اج پروگرام ہو رہیا سی، اوہ وی تشریف لائے نیں، جناب افتخار کالو صاحب۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں کہنے آں، اوہناں دی آؤن دا بہت شکریہ۔ اگلے پروگراماں دے وچ وی اسیں انشاءاللہ تہانوں بلاندے رہواں گے۔ اک اعلان ہور میں ضروری سمجھنا، سجنا دوستاں نوں دسنا چاہ رہیا واں کہ نومبر دے وچ، ایہہ جیہڑا نومبر آ رہیا اے، پنجابی ادبی ورلڈ کانفرنس جیہڑی اے، اوہ پنجاب آرٹ کونسل دے وچ ہووے گی اک دن، اور اوہدے وچ انشاءاللہ تعالیٰ پنجابی ادبی ڈیرہ جیہڑا اے، ایہہ بھرپور شرکت کرے گا۔ ایہہ جناب اصغر پہلوان ولوں ایہہ اعلان سی، اور انشاءاللہ تعالیٰ اسیں ساری ٹیم جیہڑی آں، اسیں سارے دوست اس پنجابی ادبی ڈیرے نوں لے کے چل رہے آں۔ انشاءاللہ تعالیٰ ایہنوں اللہ تعالیٰ دی ذات کامیاب کرے۔ ہن میں آخر دے وچ کالو صاحب دا اگے درخواست گزارش کراں گا کہ اوہ شہیدانِ کربلا دے بارے کوئی دو چار لفظ پیش کرن تے فیر اسیں دعائے خیر کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں میں اس پنجابی ادبی ڈیرے دا بڑا شکر گزار ہاں اور ایہناں دا شکریہ ادا کرنا کہ جیہڑے اپنے ہر پروگرام دے اتے، ویکھو جی، سانوں دعوت دیندے نیں اور بڑے ہی پیار دے نال دعوت دیندے نیں، اور یقین کرو کہ اسیں وی جنے پیار نال دعوت دیندے نیں، اوسے کوشش کری دی کہ اوسے پیار نال ایہناں دے پروگرام تے پہنچیے۔ لیکن اوہ میں ایہناں اگے پہلے معذرت کیتی اے کہ اج میں تھوڑا جیہا اک پروگرام اوتھے پرے آ گئی سی، اوہدی وجہ توں لیٹ ہو گیا۔ اور الحمدللہ اگوں واسطے اسیں انشاءاللہ جیہڑا وی نیکسٹ پروگرام ہوئے گا، اس پروگرام دے وچ کوشش کراں گے کہ اسیں الحمدللہ پہلے آن کے شرکت کریے۔ اور میں جیہڑا اج دے ایہناں کربلا دے شہیداں دے واسطے جیہڑا پروگرام رکھیا اے، اسیں دعا گو واں کہ اللہ تعالیٰ ایہہ جیہڑے پروگرام کرواندے نیں، اللہ تعالیٰ ایہناں نوں تندرست صحت تے ایسے طرح پروگرام ایہہ کرواندے رہن۔ ویکھو جی، شہیداں دے واسطے تے ساڈی کی اوقات اے اوہناں اگے کہ اوہ تے الحمدللہ اوہ جیہڑے شہید نیں، اللہ دے حکم دے نال اوہ کسے دی دعا دے محتاج نہیں، اوہ تے الحمدللہ شہید نیں۔ تے دعاواں دی ضرورت تے سانوں اے، اوہناں نوں تے ساڈیاں دعاواں دی ضرورت نہیں۔ اور اللہ تعالیٰ ایسے طرح ہی سانوں اس جذبے تے، ایہہ ایمان تے قائم رکھے۔ میری ایہہ سارے بھراواں اگے بس ایہہ ہی درخواست اے جی۔ الحمدللہ۔ جی، بہت شکریہ جی کلو صاحب، ماشاءاللہ۔ اج دا ایہہ پروگرام تہاڈی زیر صدارت سی تے ماشاءاللہ تسیں ایہنوں ایز اے صدر پورا نبھایا اے۔ تے میں ہن درخواست کراں گا ساڈے پنجابی ادبی ڈیرے دے سرپرست اعلیٰ کہ اوہ آ کے سٹیج تے دعائے خیر فرمان اور ایہہ پروگرام دا ساڈی لاسٹ سلسلہ اے۔ جناب شیخ اسلم صاحب دعائے خیر فرمان گے۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، جو پڑھیا گیا، سنایا گیا، جو تشریف لے، اللہ پاک ایہناں ساریاں دے گھراں چ اپنی رحمتاں فرما۔ یا رب العالمین، سب دا آنا جانا، چلنا پھرنا قبول و منظور فرما۔ یا اللہ، حضور پاک دے صدقے، اہل بیت دے صدقے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے، صحت، تندرستی، امن، امان، ملک دی خیر، جتھے جتھے مسلمان پرسر پیکار نیں، یا اللہ، ساریاں نوں نصرت فتح نصیب فرما۔ یا اللہ، سب دے گھراں چ خیر و عافیت فرما۔ یا اللہ، سب دی نیک صالح اولاد نوں زندگی تندرستی عطا فرما۔ یا اللہ، جیہڑا شعبہ اساں شروع کیتا اے، ایہنوں تقویت عطا فرمائیں۔ یا اللہ، نظر بد توں بچائیں۔ یا اللہ، سارے مخلص دوست احباب لگے نیں، یا اللہ، ایہناں دا سب دا بھلا، سب دی خیر کریں۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ جی، بہت شکریہ۔ ایہدے نال ہی اج دا ایہہ پروگرام اپنے اختتام نوں پہنچدا اے اور ملک زلفی ناز تہاڈے کول اجازت چاہندا اے۔ حسینیت زندہ باد، یزیدیت، پاکستان زندہ باد۔ بہت شکریہ جی، خدا حافظ۔